بسم اللہ الرحمن الرحیم کار ایک پہنچ گیا الحمدللہ جمعے دی دیوار ہے ایک کام چلدا پائے چوکیدار دا کھٹڑا پئی اے سامنے تے میں پاسو ڈسٹری 15 تے پہنچے کھڑے ہیں تے اے سامنے لائٹاں تے رات کم کیتے نے تھوڑے سامنے نظر آندا پئے نہر دے وچ این پاسو پینل پا چھوڑے نے 50 فٹ این پاسو ڈسٹری دے تے 50 فٹ این پاسو کیا حال ہے اللہ خیر ہے ویڈیو بناون دے یار کوئی مسئلہ نہیں ایسا انشاءاللہ تو کوئی تکلیف نہ تھی ہمار کا پیپ لگ گئے دیوار ہی بن گئے ایک کولر والی جائے تلو ہے سارا کام نظام تھیا پائے تو الحمدللہ ایک کام مک گئے لیکن نہر بن بھی گئی ہے تو ہوں سا کوئی گیس وغیرہ ویلڈنگ دا سارا کام ہی تو ہوندے تو اے سارے ہاں تے خوشی نہیں پئی یہ خوشی نہیں پئی اے جڑی اتنی مٹی پئی تھی تے کل میٹنگ بھی ہے کئی آدمی میٹنگ دے وچ شمولیت نہیں کیتی تو پنجاب دے وچ عزیز اللہ خان آئے تو اون دے نال 12 بندے ہیں تا تحصیل پروئے دے وچوں فخر میاں خیل تے اون دے نال پروئے دے ساتھی ہیں تو کوئی 192-93 شہر ہے تو کئی کوشش نہیں کیتی چاہ جو بھئی آ کے انہاں دے باہ بیلی بنوں چلو مشورہ دے میں نا پیسے نہ دے میں نا تحصیل کو رونق لامے نا تو جے کو ضرورت کو نہیں اساں روزانہ تواڈے پچھو 5 مہینے تھی گئے اساں جد و جہد شروع کیتی ہے مہنگائی دا دور ہے تو تہاڈے کول ہک دیوار بھی آیا نہیں تھی نا